یزید بغیرت میدان چتریا میدان عمل یا محمد دا نعرہ لمن والا حسین ابن علی اور کربلا دی دھرتی دے اوتے صلی علیہ اللہ و ملک السما ھذا حسین بالعرا یا محمد مسمل بالدما اے نعرہ لمن والی مخدوم کائنات دی شہزادی سیدہ زینب پاک کہ تو یزید بغیرت دا دربار آیا اس دربار سے کھڑے ہو کے ناموس رسالت کا پارا دیمن والا امام زین اللہ بدیر کے نعرہ کیے یا رحمت للعالمین ادرک لزین العابدین بابو سعید السالمین فی الموقب والمصطحب یا رحمت للعالمین اکرم لنا یوم الحزیر فضل وجود والکرم اقبادنا مجروحت ان سیف حجر المصطفیٰ طوبى لأہل بردتن فی النبی المحترم نعرہ یا محمد جب اس کرتی تے پر صغیر اکبری فتنہ اٹھیا تے نعرہ یا محمد آدھا لگا من والا امام ربانی مجدد الفسانی اور دنیا جان دیئے کہ تو ہر جناب والا امریکہ دا پٹھو بن کے آیا یورپ دا گماشتہ بن کے آیا ہلکا وکٹوریا دا سیر بن کے آیا کفر دا نمائندہ بن کے مرزا غلام قادیانی اتریا علی پردہ محدث صغیر دا ذہنی نشان اور جدا لنگر علی پر تو مدینے تک چل دا جاوے تے مکر دا نانا لوے میدان حملے چ سید جماعت علی آیا تے نعرہ یا محمد پر علی دا بابا آیا تے نعرہ یا محمد کولڑے دا پیر آیا تے نعرہ یا محمد رسول اللہ لبیک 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 یا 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 رسول اللہ لبیک لبیک میرے نبی کائنات دے پیارے غلاموں اگر راج پال دی بغیر کی ہوئے میدان عمل جیا محمد آدھا نعرہ لان والا غازی المدین آوے نتو رام چودری بھوکے غازی عبدالقیوم آوے اس معاشرے دھرتی ہوتے اگر تیرے سیالکوٹ دا بدماش سر ظفر اللہ پہلا وزیر خارجہ بکواس کر رہے میدان عمل میں جمیر ملت اتر رہے پتہ چلیا سیالکوٹ مرزا غلام قادیانی دا کتا پھونک رہا ہے علی پور دا غیرت مند بابا آندا ہے مینوں لے چلو حکیماں دی طبیعت ٹھیک نہیں ہے مریداں دی طبیعت ناساز ہے تیرا غیرت مند پیر تیرا قائد سارا دا بیٹا حسین دا لخت جگر آندا جے میں اٹھ نہیں سکدا میری منچی چاہ کے لے جاؤ دنیا نو دس دیرا اجرے وچ بیٹھن دا موقع نہیں اور محمد دی عزت دا پارا دین دا موقع رسول اللہ لبیک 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 یا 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 رسول اللہ لبیک میرے نبی کائنات کے پیارے غلاموں تاریخ نے کروٹ بدلی اس دھرتی جو 1952 کی تاریخ آئی حضرت غزالی سما حجت الاسلام سید احمد سعید کاظمی قرارداد پیش کی تھی مسلم لیگ اجلاس کے اندر قادیانیت کے خلاف دنیا جان دیے غازی کشمیر امیر اہل سنت حضرت سید ابو الاسناد قادری میدان چترے یہ نعرہ یا محمد سید خلیل قادری نے سزائے موت کی خبر پائی یہ نعرہ یا محمد مجاہد ملت علامہ عبدالستار خان نیازی موت کی خبر سن کے چہرہ گلاب طرح کھلیا چچاں دے اتنی دیر تک لٹکاؤ جب تک مر نہ جاوے نیازی مسکرایا آندھے مسٹر نیازی ہنسیا کیوں ہے آندھے جان ایک کے مزہ جائے لاکھ جان ہوگی محمد دے ناتے مردے جان دے تے کٹ دے جان دے مصطفیٰ دی عزت کی عظمت کو قربان اچھا کیا اور موت تو درامن والی ہو زندہ باد زندہ باد
اسا کڑیاں تو نہیں ڈر دے، بیڑیاں تو نہیں ڈر دے، ہولی بولو۔ سید عطا اللہ شاہ بخاری مولانا لال حسین واقعہ پتہ تک کر، مولانا ابو الحسن قادری جو پتر نو سزا موت ہو گئی ہے، کلوتا پتر سو پریشان تے نہیں ویکھیا تے چہرہ گلاب طرح کھلیا ہویا، شاہ جی باہر نکلے، شاہ جی پریشان تے نہیں ہو، ہے پریشان پتر علی ایک کو ایک پتر ہے کاش دیر ہو گئے، روزانہ ایک نبی دے نام تے ہیں جی لٹکدا مرن دی بھی چاس نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ رسالت، نعرہ حیدری، ان شکدے دی لجپال مٹھا تے کرم کمال دی چاس میں گناہ بلا میں دے دکھ سن والحال حوال دی چاس تیرے قدموں وچ میری جند نکلے مسل وصال دی چاس حولی بولو، ایک کو پتر کاش زیادہ ہوں گے میں بریلی والے بابے دے کولو پڑھی انہاں مینوں سبق دے کے آکھیا کرو تیرے نام پہ جاؤ فدا نہ بس کو جان دو جاؤ فدا، اگر سارے زندہ سلامت ہو تو پھر دس دے وہ نبی دے عاشق مرے نہیں زندہ سلامت میں کرو تیرے نام پہ جاؤ فدا نہ بس کو جان دو جہاں فدا کرو تیرے نام پہ جاؤ فدا نہ بس کو جان دو جہاں فدا کو جہاں سے بھی لگی جی بھرا کرو کیا کرو جگہ لگی خدا خدا کا یہی نظر لگی اور کوئی مفر کر جو وہاں